ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان۔ رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمده ونفخه ونفسه ورفعنا لك ذكرك۔ میرے انتہائی محترم اور مکرم بھائی حافظ حمزہ اکبر صاحب، ٹھیک ہے، حافظہ اللہ تعالی نے خطبائے کرام دے خطابات اور انہاں دے عنوانات دی ترتیب لگائی ہے میرے علم دے مطابق۔ تو بہرحال شاید یہ اندر کوئی حکمت سی کہ میرے ذمہ انہوں نے موضوع لگایا ولادت مصطفیٰ اور وفات مصطفیٰ پہلے بیان کروا دی تھی۔ بہرحال بڑے ہی الحمدللہ ثم الحمدللہ جاندار شاندار ایمان افروز خطابات تسی احباب سماعت فرما چکے ہو۔ اللہ پاک سب دی محنت نو سننے سنانے نو اپنی رضا رحمت دے نال قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اگر تسی اجازت دیو تو پھر تھوڑا جہا ولادت دے متعلق میں بھی بیان کر دیں۔ نعرہ تکبیر، اچھی بات نظر پتہ لگے جاگ جو نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رانا حبیب الرحمان ضیاء صاحب۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان اور عظمت بیان کیتی ہے علماء کرام نے۔ ایک ہے پیغمبر دی عظمت کوئی خطیب بیان کرے، ایک ہے نبی دی شان کوئی شاعر بیان کرے، ایک ہے پیغمبر دی سیرت کوئی تفسیر لکھنے والا بیان کرے، ایک ہے پیغمبر دی سیرت کوئی پروفیسر اپنے لیکچر دے اندر بیان کرے، ایک ہے پیغمبر دی سیرت جڑی مسجد دے اندر بیان کیتی جائے، ایک ہے پیغمبر دی سیرت جڑی شادی شان میرج ہال دے اندر بیان کیتی جائے، ایک ہے پیغمبر دی سیرت جو عرب دے اندر بیان کیتی جائے، ایک ہے نبی دی شان جڑی عجم دے اندر بیان کیتی جائے۔ اس انداز اور انداز بیان دا کی عالم ہوئے گا جس وقت پیغمبر دی شان اور عظمت آسمان والا رحمان اپنی زبان دے نال بیان کرتا ہوئے گا۔ اور اللہ وحدہ لا شریک نے ویسے تے قرآن مجید دے اندر کانا خلقہ القرآن بڑے مقامات تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان اور عظمت نو بیان کیتا ہے، لیکن ایک جملہ ہے جڑا آخر تے پیغمبر دی عظمت دے متعلق میں پڑھیا ہے، او دا ایک حصہ میں پڑھنا ہے انشاءاللہ الرحمن۔ جتنی دیر تک میری گفتگو رہے گی ایک حصہ تسی پڑھنا ہے، اور وہ کیڑا حصہ ہے ورفعنا لکا، سارے مل کے بولو ورفعنا لکا۔ یہ اسی نہیں کہہ رہے، میں نہیں کہہ رہا، آسمان والا پروردگار کہہ رہا ورفعنا لکا۔ اے میرے پاک پیغمبر
اسی تیرے ذکر نو بلند کیتا ہے۔ اللہ وحدہ لا شریک نے کس طرح بلند کیتا ہے؟ آئیے حضرات ذرا مختصر وقت دے اندر بڑی ہی محبت دے نال میری بات سنیا جے۔ کائنات دے امام دے متعلق لفظ استعمال ہویا ورفعنا لکا ذکرک، اور اس لفظ نو استعمال کرنے والی ذات ہے اللہ وحدہ لا شریک دی۔ پروردگار عالم نے میرے پیغمبر دے ذکر نو اچھا لیٹ تو بغیر بھی سن سکتے ہو؟ ہاتھ کھڑے کرو ہاں جڑے سنن گے۔ اچھا چلو ماشاءاللہ، ویسے جنریٹر بھی ہے، پریشان نہ ہویا جی۔ اللہ وحدہ لا شریک نے کیا کیا ورفعنا لکا، سارے بولو ذرا ورفعنا لکا۔ اللہ ذوالجلال نے پھر پیغمبر دی شان نو کس طرح بلند کیتا ہے؟ کوئی بندہ بولے نہ، کسی دی آواز نہیں آنی چاہیے۔ اللہ وحدہ لا شریک نے میرے پیغمبر دی شان نو کس طرح بلند کیتا ہے؟ حضرات کائنات دے امام ایک تے ہے عظمت جڑی عالم ارواح دے اندر بیان ہوئی۔ میرے پیغمبر نے دنیا تے آنا، دنیا تے علاقے نے دو، ذرا توجہ کرے آجے۔ ایک علاقہ ہے عرب دا، ایک علاقہ ہے عجم دا۔ عجم دا مطلب ہے گنگا، عرب دا مطلب ہے فصیح و بلیغ۔ چونکہ میرے پیغمبر دی دعوت بڑی فصاحت و بلاغت والی دعوت سی، اس واسطے اللہ ذوالجلال نے پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دی آمد واسطے عرب دے علاقے دا انتخاب فرمایا۔ عرب دے اندر بستیاں شہر بہت زیادہ ہیں، پیغمبر کس علاقے اور شہر دے اندر آئے گا؟ میں پہلے عرض کیتی ہے فیصلے زمین تے نہیں آسمان تے ہو رہے نے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام اس شہر دے اندر آئے جنہوں مکہ المکرمہ کیا جاندہ ہے، اور قرآن کہندہ ہے للذی ببکۃ مبارکن وہدی للعالمین۔ مکہ پوری دنیا دا درمیانی شہر ہے، بالخصوص بیت اللہ دنیا دے سنٹر دے اندر موجود ہے۔ چونکہ میرے پیغمبر دی دعوت پوری کائنات دے اندر برابر پہنچنی سی، اس واسطے پیغمبر دی آمد واسطے، پیغمبر دی ولادت واسطے مکہ المکرمہ دا انتخاب کیتا۔ اوے گجرانوالا دے اندر رہن والے روشن ضمیرو، مکہ المکرمہ دے اندر قبیلے کافی سارے آباد نے۔ میرے پیغمبر بنو ہاشم دے اندر آئے، کائنات دے امام بنو ہاشم دے اندر آئے، جڑا قریشیاں دا ایک قبیلہ ہے۔ ہاشم پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دے ایک پردادے دا نام ہے۔ ہاشم کینوں کیا جاندہ ہے؟ جڑا شوربے دے اندر روٹیاں بھگو بھگو کے لوگاں دی خدمت کرے۔ چونکہ میرے پیغمبر نے پوری کائنات دی مہمان نوازی کرنی سی، اس واسطے پردادا پہلے تو ہی انہوں بنا دیتا جڑا ہے ہی مہمان نواز، جڑا ہے ہی مہمان نواز۔ اور میرے پیغمبر دے دادے دا نام ہے عبد المطلب۔ عبد المطلب تو کعبے دا متولی ہے، کائنات دے امام نے جہان دا متولی بننا سی، اس واسطے دادا انہوں بنایا جڑا کعبے دا متولی ہے۔ اور غور کرے جے عبد المطلب دے کافی سارے بیٹے نے، پیغمبر دا باپ کنوں بنایا جائے؟ فیصلہ کتے ہو رہے ہیں؟ بولو آسمان تے، اور آسمان والا کی کہہ رہے ہیں ورفعنا لکا، مل کے بولو ورفعنا لکا ذکرک۔ حضرات ذرا غور کرنا، عبد المطلب دے ایک بیٹے دا نام ہے عبد العزا جنہوں ابو طالب کیا جاندہ ہے، ایک دا نام ہے عبد مناف جنہوں ابو لہب کیا جاندہ ہے، ایک دا نام ہے نوفل، ایک دا نام ہے عباس، ایک دا نام ہے عبد الشمس، ایک دا نام ہے عبد الحارث، ایک دا نام ہے حمزہ، ایک دا نام ہے عبداللہ۔ ہن پیغمبر دا باپ کنوں بنایا جائے؟ میرا پیغمبر عبد العزا دے گھر دے اندر نہیں سی آ سکتا، کیونکہ اس نام دا مطلب میرے پیغمبر دے مشن دے نال مطابقت ہی نہیں رکھدا۔ عبد العزا دا مطلب ہے بت دا بندہ، عبد مناف دا مطلب ہے بت دا بندہ، عبد الحارث کھیتی دا بندہ، عبد الشمس سورج دا بندہ۔
حمزہ پتھریلی جگہ، عباس سخت جگہ، کوئی بھی نام ایسا نہیں جڑا میرے پیغمبر دے مشن دے نال مطابقت رکھدا ہوئے۔ پھر پیغمبر دا باپ کنوں بنایا جدا نام ہے عبداللہ، یعنی اللہ دا بندہ۔ میرا اللہ دنیا نو یہ بات دسنی چاہ رہا، او لوگو میرا جو سب تو بڑا بندہ ہے وہ میرے ہی بندے دے گھر دے اندر آ سکتا ہے۔ ورفعنا لکا ذکرک، حضرات ذرا توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ مقام ابوات قریباً کم و بیش 44 قبیلے آباد نے۔ پیغمبر دی والدہ دا قبیلہ ہے بنو زہرہ عربی دے اندر کیا جاندہ ہے ترو تازگی نو، چونکہ میرے پیغمبر دی دعوت بھی ترو تازگی والی دعوت سی، اس واسطے قبیلہ ماں دا بھی ترو تازہ ہی بنا دیتا۔ بنو زہرہ قبیلے دے اندر خواتین لڑکیاں بڑیاں نے، پیغمبر دی ماں کنوں بنایا جائے، انہوں بنایا گیا جدا نام ہے آمینہ، امانت والی۔ آمینہ امانت والی، آسمان تو آواز آ رہی ہے اے آمینہ تو ہی او خاتون ہے جدی گود دے اندر میری سب تو بڑی امانت آنے والی ہے۔ ورفعنا لکا، سارے نہیں بول دے ورفعنا لکا ذکرک، آسمان تے فیصلے ہو رہے ہیں۔ حضرات ذرا غور کرے جے میری بات دے اوپر علماء کرام بھی بیان کر رہے سن۔ ہن نبی کریم علیہ السلام دے دنیا تے آنا ہے، کائنات دے امام کس مہینے دے اندر آن گے؟ عام الفیل دے نال مہینے دا آغاز ہو رہا ہے۔ پہلا مہینہ ہے محرم الحرام، دوسرا مہینہ ہے صفر المظفر، تیسرا مہینہ ہے ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، ذیقعدہ، ذوالحج، انہیں مہینے 12۔ ہن غور کرے جے اس بات دے اندر کوئی شک نہیں کہ جو مقام جو مرتبہ رمضان المبارک دا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی نبوت والی زبان دے حوالے دے نال وہ کسے اور مہینے دا نہیں ہو سکتا۔ لیکن جس بات دا میں ذکر کرنا چاہ رہا ہوں کہ ذرا مہینیاں دے نام دے مطلب دے اوپر غور کرو۔ محرم حرمت والا مہینہ، صفر زرد رنگ نو کیا جاندہ ہے، ربیع الاول، ربیع دا مطلب بہار، اول دا مطلب پہلی، ربیع الاول پہلی بہار، ربیع الثانی دوسری بہار، جمادی الاول پہلا نقطہ انجماد، جمادی الثانی دوسرا نقطہ انجماد، رجب ایسی گھاٹی جڑی مدینہ المنورہ تو 400 میل دور سی، شعبان دائیں طرف دی گھاٹی، رمضان رمض دی جمع ہے جدا مطلب ہے رک جانا، ٹھہر جانا۔ اس مہینے دے اندر مسلمان ایک مخصوص وقت واسطے کھان پین تو رک جاندے نے۔ شوال ایسا مہینہ جنہوں بعض لوگاں نے منحوس اور بعض نے حرمت والا قرار دیتا۔ ذیقعدہ بیٹھ جان والا مہینہ، ذوالحج حج والا مہینہ۔ ہر نام دا ہر مہینے دا نام دا مطلب اپنے ذہن دے اندر لے کے آؤ۔ ہن آئیے اس مہینے دے اندر جس مہینے دے اندر آمینہ دلال اس کائنات دے معروف روایات دے مطابق جلوہ گر ہویا، ربیع الاول پہلی بہار، ربیع الاول پہلی بہار۔ قرآن کی کہہ رہے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اے پیغمبر تیرے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن، جہالت ہی جہالت سی اور ظلم ہی ظلم سی، بربریت ہی بربریت سی۔ ایسے جہالت دے گٹا ٹوپ اندھیریاں دے اندر کائنات دے امام بہار اول بن کے تشریف لے کے آئے، عظمت اول بن کے تشریف لے کے آئے، بلندی اول بن کے تشریف لے کے آئے، رفعت اول بن کے تشریف لے کے آئے۔ جدو میرا پیغمبر جدو کون احمد تاجدار عظمت دے اندر اللہ ہے، رفعت دے اندر اللہ ہے، بلندی دے اندر اللہ ہے، امامت دے اندر اللہ ہے، نبوت دے اندر اللہ ہے، ذات دے اندر اللہ ہے، صفات دے اندر اللہ ہے، تو پھر مینوں اے بات قائم دا حق حاصل ہے کہ سارے
ساری دنیا دیاں خزاواں دے اندر جو پہلی بہار ہے وہ میرا محمد ہے. سارے اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. رولا پہ گیا جی ربیع الاول دی کیڑی تاریخ نو آئے, کیڑی تاریخ نو آئے. ذرا غور کرنا, میں مختصراً اشارہ کر دواں. بہت ساریاں تک کسی نے کہا جی وہ 8 ربیع الاول نو آئے, کسی نے لکھے آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے, کسی نے لکھے جی 12 ربیع الاول نو پیدا ہوئے. لیکن معروف روایات دے مطابق نبی کریم علیہ السلام, علامہ شبلی نعمانی نے سیرت النبی دے اندر لکھے ہے کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے. مولانا احمد رضا بریلوی نے فتاوی رضویہ دے اندر لکھے ہے 26ویں جلد دے اندر کہ آپ 8 ربیع الاول نو پیدا ہوئے. اور پیران پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیت الطالبین دے اندر لکھے ہے کہ آپ ربیع الاول دے اندر پیدا ہی نہیں ہوئے بلکہ محرم دی 10 تاریخ نو پیدا ہوئے. بڑی 11ویں والے پیر دی بات کر رہے ہیں. انہوں نے غنیت الطالبین دے اندر لکھے ہے کہ آپ 10 محرم نو پیدا ہوئے. لیکن معروف روایات دے مطابق اکبر نجیب آبادی نے تاریخ اسلام دے اندر لکھیا کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے. سیرت دی مایہ ناز کتاب علامہ قاضی سلمان منصور پوری نے رحمت للعالمین دے اندر لکھیا ہے کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے. الرحیق المختوم دے اندر صفی الرحمان مبارک پوری رحمت اللہ تعالی علیہ نے لکھیا کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے. حمیدی دے نزدیک, عقیل دے نزدیک, یونس بن یزید بن عبداللہ دے نزدیک, ابن حجر اسقلانی دے نزدیک, امام ابن کثیر دے نزدیک, علامہ بدر الدین عینی دے نزدیک اور معروف ماہر فلکیات محمود پاشا فلکی دے نزدیک انہاں دیاں تمام کتاباں دی وچوں جو نچوڑ نکلیا ہے کہ کائنات دے امام ربیع الاول دی 9 تاریخ نو ربیع الاول دا مہینہ 9 تاریخ سوموار دا دن 1 جیٹھ 571 عیسوی 682 بکرمی 40واں جلوس نوشیرواں دا نبی کریم علیہ السلام مکہ المکرمہ دے اندر پاک پیغمبر علیہ السلام جناب عبداللہ دے گھر دے اندر مسفلہ محلے دے اندر صبح 4:20 دے اوپر اپریل دی 22 تاریخ نو اس کائنات تے جلوہ گر نبی کریم علیہ السلام اس کائنات تے آئے اور کس شان دے نال آئے, کس مقام دے نال آئے. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا, کائنات دے امام آئے تے رب العالمین نے اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین. نبی پاک علیہ السلام آئے, اللہ ذوالجلال نے مومنان دے اوپر احسان فرما دیتا. اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ السلام پیدا ہوئے, پہلا دن, دوسرا دن, تیسرا دن, چوتھا دن, 5واں دن تے 6واں دن تے اس بعد 7واں دن عقیقے دا ٹائم آ گیا, نام رکھن دا ٹائم آ گیا. 2 نام نے آپ دے ذاتی, ساتھی صفاتی نام تو کافی سارے, 2 نام نے آپ دے ذاتی. ایک ہے آسمان دے اوپر لیا جاندہ ہے, نام ہے احمد, اور دنیا دے نام لیا جاندہ ہے, اے نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. کدی غور کیتا ہے میرے پیغمبر دے نام دے اوتے بھی کوئی نقطہ نہیں, تھلے بھی کوئی نقطہ نہیں. آسمان والا پروردگار دنیا نو یہ بات دسنی چاہ رہا, او لوگو جس پیغمبر دا نام نقطیاں تو پاک ہے, او دا کردار بھی نقطیاں تو پاک ہے. جدا نام نقطیاں تو پاک ہے, او دی عظمت بھی نقطیاں تو پاک ہے. اور پھر نام دے مطلب دے اوتے ذرا غور کرنا. احمد دا مطلب سب تو زیادہ تعریف کرنے والا, محمد دا مطلب جدی سب تو زیادہ تعریف کیتی جائے. اللہ اکبر کبیرہ. بڑے بڑے نام نے, آدم دا مطلب گندمی رنگ والا, نوح دا مطلب راحت والا, تسکین والا, ابراہیم بزرگی والا, موسیٰ پانی چو نکلیا ہویا, عیسیٰ سیاحت والا. میرے پیغمبر دا نام کہ
سارا جہان جی دی تعریف کرے، اپنے جی دی تعریف کرن، بیگانے جی دی تعریف کرن، انہوں محمد کیا جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، نبی کریم علیہ السلام دا نام رکھیا گیا ہے۔ تے جناب سردار عبدالبابا جی، جناب حضرت عبداللہ تے وفات تو پہلے، پیدائش تو پہلے ہی وفات پا گئے نے، تے دادے نے نام رکھے ہے۔ اللہ اکبر، تے برادری اکٹھی ہو گئی ہے ساری، تے اوتھے کہنے والے نے اپنی زبان دے اندر ترجمہ کیتا ہے کہ نبی جی دے چاچے تے بابے تے تائے، نبی جان 7 دن دے ہوئے تے آئے، اکٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، جو عبداللہ دی نشانی بن کے ہے آیا، ہے کی نام بچے دا رکھیا رکھایا، جد دادے نے سنیا تے اگوں سنایا، میں اس بچے دا نام محمد ٹکایا، جد دادے نے سنیا تے اگوں سنایا، میں اس بچے دا نام محمد ٹکایا، سنیا جا نام محمد تے پہ گئے ککارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، او عبد العزا چرکھ دو یا عبد منافی، تاویں تا ہوندی کوئی گل باتی، اے ساڑے تے نزدیک اوکھا جے آئے، ایک ہی نام محمد انوکھا جے آئے، ایک ہی نام محمد انوکھا جے آئے، صلی اللہ علیہ وآلہ وسلم، جد دادے نے سنیا تے اندر نو آئے، نبی جی نو گودی اٹھا کے لے آئے، لگے کہن لو اپنیاں نظران تے چکو، میرے سو میں بچڑے دا مکڑا تے تکو، میرے سو میں بچڑے دا مکڑا تے تکو، تسی دسو تک کے ٹھریاں نہیں اکھاں، تسی دسو تک کے ٹھریاں نہیں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں۔ نبی کریم علیہ السلام دا نام رکھ دیتا گیا، اللہ اکبر کبیرہ۔ حضرات پھر ہویا کی کہ اس تو بعد دائیاں آ گئیاں، دائیاں آ گئیاں، کئیاں دے نصیب سو گئے، حلیمہ دے نصیب جاگ پہ، حلیمہ دے نصیب جاگ پہ، کائنات دے امام نو لے کے چلی گئی اپنے علاقے دے اندر، حلیمہ نبی پاک علیہ السلام نو لے کے چلی گئی، اللہ اکبر کبیرہ۔ تے کہیں دیا میں جناب محمد دی آمد دے نال اپنے گھر دے اندر، اپنے علاقے دے اندر جڑیاں برکتاں ویکھیاں، اللہ اکبر، انہاں برکتاں نے میں نے دس دیتا، اے حلیمہ تیرے بخت جاگ پہ۔ حضرات ذرا توجہ کرنا، غور کرنا ذرا میری بات دے اوپر، حلیمہ بھی بنو سعد قبیلے دے نال تعلق رکھنے والی، سعد کیا جاندہ بختاں والے نو، اوے حلیمہ دا قبیلہ بختاں والا کیویں بندہ اگر آمینہ دا لال اس قبیلے دے اندر نہ جاندہ۔ حلیمہ دا مطلب ہے بردباری والی، میرے پیغمبر دی ایک بہت بڑی صفت ہے بردباری والی، اللہ اکبر کبیرہ۔ حضرات پھر حلیمہ کہندی ہے میرا چرواہا بکریاں لے کے جاندہ، قحط سالی دے دور دے اندر بھی میریاں بکریاں چر کے جناب رج کے گھر دے اندر آندیاں، دوسرے لوگ اپنے چروایاں نو ڈانٹیا کر دے، او توانوں کی بن گیا، ساڑے جانوروں میں آ جاندے، اوتھے کیوں نہیں لے کے جاندے جانورانوں، جتھے ابو زویب دی بیٹی دا جناب چرواہا لے کے جاندہ ہے، اللہ اکبر۔ قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، وہاں ہے رات آج تک، جہاں نظر نہیں پڑی وہیں وہیں سار ہوئی، جہاں جہاں گزر گیا، اللہ اکبر۔ کیوں نہ میرے پیغمبر دی عظمت اللہ ذوالجلال بیان کرن، محبت کا یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھائے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ نبی کریم علیہ السلام، اللہ اکبر، میرے پیغمبر دے وجود دے نال برکتاں پیدا ہو رہی ہیں، برکتاں پیدا ہو رہی ہیں، اللہ اکبر۔ آسمان تو پروردگار نے اعلان جو فرمایا، ورفعنا لک ذکرک، حلیمہ کہندی ہے 2 سال بعد دو
پہنچا دیتا گیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا. لیکن اس بچے دے نال مینوں محبت اتنی زیادہ ہو گئی ہے میں سپیشل آمینہ دے کولوں دوبارہ اجازت لے کے آئی. اے آمینہ مینوں اجازت دے دے اجے میں محمد کریم نو اپنے گھر دے اندر مزید رکھنا چاہنی ہاں. اللہ اکبر کبیرہ. اللہ دی قسم ہے او لوگو عظمتاں مل گئیاں انہاں گھرانیاں نو جنہاں گھرانیاں دے اندر میرے پیغمبر دے قدم چلے گئے. اللہ اکبر. نصیباں والے نے اج بھی او لوگ جنہاں گھراں دے اندر پیغمبر دا پیغام چلا گیا جنہاں گھراں دے اندر پیغمبر دا کردار چلا گیا جنہاں گھراں دے اندر میرے پیغمبر دی سیرت چلی گئی محروم رہ گئے او لوگ محروم رہ گئے جڑے پیغمبر دی ذات اور بات تو محروم رہ گئے. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا میری باپ دے اوپر تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہیں ہے سراپا ہو جا اللہ ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگ سے نرالا ہمارا نبی فکر نگاہ و بشر سے ہے کہیں بلند اور بالا ہمارا نبی. آب کو سر پیئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی. اللہ اکبر کبیرہ. حلیمہ سعدیہ کہندی ہے حلیمہ سعدیہ کہندی ہے او لوگوں میں تانوں کیڑیاں کیڑیاں گلاں دساں. اللہ اکبر کبیرہ. اوے بی بی شیمہ اور حلیمہ راتاں گزر جانے نندیاں باتاں کردیاں اے اوہی بی بی شیمہ اور حلیمہ جدوں حنین دے موقع تے اللہ ذوالجلال نے دوبارہ ملاقاتاں کروائیاں نے نا تے اے شیمہ دا قبیلہ گرفتار ہو گیا ہے. اللہ اکبر. تے صحابہ نو کہن لگی صحابہ نو پیغمبر دے یاراں نو کہن لگی وہ تہاڈا جڑا سردار ہے میں اودے نال بات کرنی چاہنی ہاں میں اودے نال گفتگو کرنی چاہنی ہاں کیڑا سردار ہے. تے صحابہ کہندے نے بی بی ساڈا سردار کوئی نہیں کوئی بھی ساڈا سردار نہیں ساڈے تے اللہ دے نبی نے اسی انہاں دا کلمہ پڑھیا ہے اسی انہاں دے امتیاں. اللہ اکبر. تے بی بی کہن لگی اے بی بی شیمہ کہن لگی کہ تہاڈے اس نبی دا نام کی ہے. صحابہ نے دسیا ساڈے نبی دا نام ہے محمد. گونج پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ اکبر. تے بی بی دے تے جناب جویں دل و دماغ دیاں تاراں ہل گئیاں دماغ دے اندر او کیسٹاں چلن لگ پیاں پرانیاں. اے تے میرا نام اپنا اپنا لگدا ہے مینوں ذرا زیارت کراؤ گے مینوں ذرا لے کے جاؤ گے اپنے نبی دے کول. صحابہ کہندے نے بی بی او سامنے تے تشریف فرمانے او اللہ دے نبی نے کوئی اڈ دے حکمراناں جیسے تے نہیں کہ جناب ترنا بھی دینا ہوئے تے 2-3 کروڑ دا کنٹینر پہلے بڑا ہوئے نا واسطے. حضرات بلٹ پروف گڈیاں کوئی جناب پروٹوکول دے تقاضے نہیں او سامنے تے تشریف فرمانے. تے بی بی چلی گئی کول جا کے جناب دیکھی جا رہی ہے ویکھی جا رہی ہے ویکھی جا رہی ہے. آمینہ دے لال دیاں نظراں پیاں بی بی کی گل ہے اس طرح حیران ہو کے کیوں دیکھ رہی ہیں. تے کہن لگی میں ایک سوال کرنا چاہنی ہاں اگر مینوں اجازت دے دو. آقا فرماندے نے بی بی پوچھ کی پوچھنا چاہنی ہے. کہندی ہے مینوں صحیح صحیح دسی کتے تو میرا وچھڑیا ہویا ویر محمد تے نہیں ہو صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا فرماندے نے بی بی تو کون ہے میں پہچانیا نہیں. اللہ اکبر. تے کہندی او ویرا کدی ویراں نے تے اپنی بہناں نو نہیں بلایا. ا ویکھ بچپن دے اندر تو میرے دندی وڈی سی جدا نشان اج تک باقی ہے. تے بی بی نے جناب جڑا تعارف کروایا بابا جی نے اودا ترجمہ کیتا ہے اوے میں شیمہ تے میری ماں حلیمہ تے اسی دوویں تیریاں دائیاں اوے تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں. ماں میری تینوں دودھ پلاندی تے میں ساں تینوں چاندی اوے نال محبت چاندی تینوں
छम छम रो पे रब दे नबी सुहारे ता कंबल पाक मुजम्मल ओए पाक रसूल इलाही हेठ बछाया शीमा कारन ते अदबा नाल बठाई सुभान अल्लाह नाराए तकबीर अज़मत मुस्तफा बुलंदी मुस्तफा रिफ़ात मुस्तफा सीरत इमाम आज़म राणा हबीबुर रहमान सियासा तो मेरी गल सुनो जे तकबीर का नारा लाना तो फिर थोड़ा उच्चा लाओ कि तुसी नारा लाया सारी तकरीर दी ऐसी तैसी फिरन लगे जरा उच्ची करो नारा मारो नाराए तकबीर अज़मत मुस्तफा रिफ़ात मुस्तफा बुलंदी मुस्तफा सीरत इमाम आज़म राणा हबीबुर रहमान सियासा हजरात जरा तवज्जो मुश्ताक जी मासा जिंदाबाद हजरात जरा तवज्जो करना मेरी बात दे ऊपर अल्लाहु अकबर कबीरा ते 6 साल गुजर गए हलीमा सादिया दे घर दे अंदर शक्के सदर हो गया आमीना दिलाल दा शक्के सदर जिस वक्त जनाब बकरियां चराने वास्ते गए ने जनाबे जिबरील आए जनाबे जिबरील अलैहिस्सलातु वस्सलाम आए कायनात दे इमाम नु लटा लिया आप दे सीने नु चाक कीता दिल कट के जनाब तश दे ऊपर रख दीता ओनु आबे समझम दे नाल धोन तो बाद ओनु दोबारा अपनी जगह रख दिता गया फिर दिल नु सी दिता गया इस वक्त बच्चियां ने देखा ये डर के जनाब रोंदे हुए घरां नु चले गए और आवाज़ां देनियां शुरू कर दीतियां मुहम्मद नु कत्ल कर दिता गया है सल्लल्लाहु अलैहि वसल्लम हलीमा और हलीमा दा खानदान परेशान हो गया रंग उड़े ने आमीना दिलाल दे कोल आए कायनात दे इमाम दे कोल आए ते देखा कि मेरे पैगंबर दा भी रंग बदले आए आप खड़े ने उस मुकाम ते हलीमा डर गई इन्हें जनाब पकड़िया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु ते लेके चली गई आमीना दे घर दे अंदर ए आमीना अपनी अमानत अपने कोल रख ले मैनू डर लग गया किते दा कोई नुकसान ना हो जाए 6 साल दे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हुन मां दी आगोश दे अंदर आए ने नाराए तकबीर अल्लाहु अकबर अज़मत मुस्तफा जिंदाबाद शान मुस्तफा जिंदाबाद राणा हबीबुर रहमान जिया साहब जिंदाबाद हजरात गौर करे ते मां दा दिल कर पिया हुण मैं अपने नन्ने नू हुण मैं अपने जिगर दे टुकड़े नू हुण मैं अपने लाल नू जरा नानकियां ते लेके जावां अल्लाहु अकबर मदीनातुल मुनव्वरा दी तरफ रखते सफर बन ले आए अल्लाहु अकबर कबीरा कायनात दे इमाम 6 साल दी उम्र दे अंदर अल्लाहु अकबर अपनी वालिदा मोहतरमा दे नाल मदीनातुल मुनव्वरा दे अंदर जा रहे ने ताई ते मैं कह रहा रातें भी मदीने की बातें भी मदीने की सारे ऊंची कह दो सुभान अल्लाह कंजूसी छड़ दो एक हाथ चुक के कह दो सुभान अल्लाह रातें भी मदीने की बातें भी मदीने की जीने में वो जीना है बात है जीने की अरसा हुआ तैबा की गलियों में वो गुजरे थे अरसा हुआ तैबा की गलियों में वो गुजरे थे
گلیوں میں خوشبو ہے پسینے کی، یہ زخم ہے طیبہ کا، یہ زخم ہے طیبہ کا، یہ ہر کسی سے نہیں بھرتا، کوشش نہ کرے کوئی اس زخم کو سینے کی۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے امام جا رہے نے اپنی والدہ محترمہ دے نال نانکیاں تے ملاقات ہوئی ہے تے جس وقت واپسی دی طرف آئے نے ام ایمن نالے اللہ اکبر حضرات توجہ کرے آجے میری بات دے اوپر تے جس وقت پہنچے مقام ابوا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے والد محترم تے اللہ ذوالجلال نے پہلے ہی بلا لیا پیدائش تو، ہن کلی ماں رہ گئی سی ایتھے فیصلے رب العالمین دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس پروردگار دیا حکمتاں نو او دے تو علاوہ کوئی نہیں جان سکدا۔ اللہ اکبر۔ حضرات توجہ کرے جے میری بات دے اوپر، اس مقام دے اوپر مقام ابوا تے جتھے اج بھی جنگل، اج 1400 سال بعد بھی ویرانے ہی ویرانے نے تے 1400 سال پہلے اوتھے کی عالم ہوئے گا جتھے مائی جی آمنہ بیمار ہو گئیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام صرف 6 سال دی عمر دے اندر آپ کس طرح تڑپ دے ہونگے اپنی مانو جس وقت آخری ہچکیاں لیندے دیکھ دے ہونگے، میرے پیغمبر دے دل تے کی گزر دی ہوئے گی۔ وہ کدی سوچیا تے کر، کدی غور تے کریا کر، جس وقت مائی آمینہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے نو دیکھ دی ہوئے گی مایوسی دی کیفیت دے اندر تے کائنات دے امام دے چہرے تے انہوں دوہری یتیمی نظر آندی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ وہ دے تے کلیجے تے چھڑیاں چل جاندیاں ہونگیاں۔ وہ لوگوں ماما دے دل تسی جان دئیو کہ اللہ ذوالجلال نے اپنی اولاد دے متعلق کس طرح دے حساس بنائے ہوندے نے، کس طرح دے نرم بنائے ہوندے نے۔ وہ کسے دا بچہ اگر کوئی جناب باروں کسے نو مار دائے، کوئی ڈانٹ جائے اور روندہ ہویا گھر دے اندر ہوندہ ہے، اپنی ماں دے سینے دے نال لگ جاندہ ہے، اللہ دی قسم سارے غامی بھول جاندے نے، سارے زخمی بھر جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی آمینہ دے دل تے بھی تے گزر دیاں ہونگیاں، وہ میرے محمد نو جدا باپ پہلے ہی دنیا تو جا چکی ہے، وہ جدا بھائی بھی کوئی نہیں، جدی ہمشیرہ بھی کوئی نہیں، وہ جدو انو گلیاں دے اندر لوگ دھکے دین گے پھر کون انو اپنے سینے دے نال لگائے گا، جدو لوگ انو گالاں کڈن گے، جدو لوگ انو مارن گے، اللہ اکبر یتیم سمجھ کے انو کلیاں سمجھ کے ادھے تے ظلم دے پہاڑ توڑے جان گے، پھر کون ہوئے گا دے آنسوان صاف کرنے والا، کون ہوئے گا دے زخمات پاہے رکھن والا۔ اللہ اکبر۔ کتنی بڑی ادمیش دے وچوں ماں گزر رہی ہے، اللہ اکبر، لیکن پروردگار عالم دے اپنے فیصلے ہو رہے ہیں، رب العالمین دے اپنے قلم چل رہے ہیں۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات دے امام نے کس طرح اتے ترلے لے ہونگے، نبی پاک علیہ السلام نے کس طرح برداشت کیتا ہوئے گا جدوں کائنات دے امام دی والدہ محترمہ دی روح قبض ہو گئی ہے، آپ نے اپنے ننے ننے ہتھاں دے نال کیویں اپنی والدہ نو قبر دے اندر اتاریا ہوئے گا، کیویں مٹیاں پائیاں ہونگیاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا ایویں مرتبے نہیں ملدے۔ اللہ ذوالجلال فرماندے نے حسب الناس ان یقولوا آمنا وہم لا یفتنون۔ رنگ لاتی ہے ہنا پتھر میں پس جانے کے بعد اللہ ذوالجلال نے جدوں عظمتاں زیادہ عطا کرنیاں ہون پھر آزمائشاں اور امتحان بھی اتنے زیادہ آیا کر دے نے۔ اللہ اکبر۔ کہ بابا جی عبدالستار رحمت اللہ علیہ نے اپنی زبان دے اندر جناب اس بات دا اور پورے واقعے دا ترجمہ کیتا ہے، اٹھ اسواری چلے تین جی پیارے، آئی جا بستی ابوا راہوں کنارے، نہیں دل وچ ارادے نے وچارے، اور رات گزاریے اینی جائیں، رات گزاری صبح جاگ جائی، آمینہ مائی تباہ راس نہ پائی، اور دست تے کہہ کی تھی نانی گھبرائی، ام ایمن گھبرائی تے دیتی دہائی لوکاں تائیں، آئے حکیم پر
چلیا آمینہ مائی گولی موت دی چلیا اتھائی دفنا کے پھر ایمن اکلیا لے تری مکے آقا تائیں اگے دادا اڑی کے شالا خیر بہاوے نو تے پوتا گھری خیر نہ لے آوے پہنچیا جا پوتا دادا سینے لگاوے کہیں دے آمینہ میں نو دس دی نہیں من آکھیا حضرتی وس نہ کائی من آکھیا حضرتی وس نہ کائی اب وہ اندر آمینہ وفات ہے پائی اے پوتا سنبھالو اللہ گل مکائی تے بس کسے دے کچھ نہیں او میرے مسلمان بھائیو 6 سال دی عمر ہے 6 سال دی عمر اللہ اکبر کبیرہ اے پروردگار عالم جی اپنے محبوب پیغمبر نو اتنیاں بڑیاں آدمیشاں دے وچوں کیوں گزار دیتا اللہ آسمان تو آواز ہوندی ہو میرے بندے ہو ذرا سمجھو تے صحیح نا میں اس پیغمبر دے متعلق اعلان کیتا ہے ورفعنا لکا ذکرک سارے مل کے بولو ذرا ورفعنا لکا ذکرک اللہ جی بات سمجھ دے اندر نہیں آئی اللہ اکبر اللہ فرما دینا لوگو دنیا تے کسے دا نام بند ہے او دے ماپیاں دی وجہ تو کسے دا نام بند ہے عزت بندی ہے او دی برادری کنبے قبیلے دی وجہ تو اللہ اکبر کسے دا نام بند ہے او دے بھائیاں دی وجہ تو کسے دا جناب نام بند ہے او دے کاروبار دی وجہ تو کسے دا نام بند ہے او دے خاندان دی وجہ تو اے سارے نام بنان والے دنیا دے اصول میں ختم کر دینے نے تاکہ کل قیامت نو کل جناب کل آن والے دنانو قیامت تک لوگ یہ بات نہ کہہ سکن کہ ایدہ نام تے دے بھائی دی وجہ تو بن گیا ہے ایدہ نام تے دی ماں دی وجہ تو بن گیا ہے ایدہ نام تے دے باپ دی وجہ تو بن گیا ہے ایدہ نام تے دے قبیلے دی وجہ تو بن گیا ہے اللہ اکبر جے قبیلیاں دے نالی نام بنانے سی پھر مینوں رب العالمین کی نے کہنا سی دنیا دے سارے سہارے میں دنیا دے سامنے ختم کر کے اعلان کیتا ورفعنا لکا ذکرک اللہ اکبر کبیرہ پھر میرا پیغمبر اس در یتیمی دے اندر اللہ ذوالجلال نے ایسا چمکایا اللہ اکبر کہ اس پیغمبر دے متعلق اعلان فرما دیتا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لک من الاولی میرے سونیا میں تیرے نال وعدے کر رہا کہ تیری آخرت تیری پہلی زندگی تو زیادہ بہتر ہوئے گی اللہ اکبر کبیرہ وللآخرة خیر لک من الاولی پھر میں ورفعنا لک ذکرک دی روشنی دے اندر اس بات دا ترجمہ اس طرح کیوں نہ کراں وللآخرة خیر لک من الاولی اے میرے پیغمبر جی تیرا دنیا تے آنا نہ آن نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے سونیا تیرا حلیمہ دے گھر دے اندر چلے جانا آمینہ دے گھر دے اندر رہن نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے پیغمبر جی تیری جوانی تیرے بچپن نالوں زیادہ بہتر ہوئے گی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے پاک پیغمبر جی تیرا مکے والے دیاں بکریاں نو چرانا حلیمہ دیاں بکریاں چران نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے سونے پیغمبر جی تیرا اللہ ذوالجلال دی توحید دا صفا دی پہاڑی تے کھڑے ہو کے اعلانیہ طور تے اظہار کر دینا خفیہ تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے پاک پیغمبر جی تیرا طائف دیاں گلیاں دے اندر اللہ دی توحید دی خاطر پتھر کھانا مکے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے سونے پیغمبر تیرا رب دے دین دی خاطر مدینہ المنورہ دی طرف ہجرت فرما جانا
مکے دی تبلیغ اور زندگی نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے پاک پیغمبر تیرا اللہ دے دین دے ڈنکے بجام دی خاطر میدان بدر نو سجا دینا عام تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے کونین دے تاجدار جی 10,000 نفوس قدسیہ دی قیادت کردے ہوئے مکہ المکرمہ نو فتح کرنا بیت اللہ نو بتاں تو پاک کرنا وقل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا دے نعرہ مستانہ نو بلند کر دینا عام تبلیغ اور زندگی نالو زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر تیرا بڑھاپا تیری جوانی نالوں بھی زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر تیرا قبر دی زندگی دے اندر چلے جانا دنیا دی زندگی نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے نبی تیرا کل قیامت والے دن پوری کائنات نالوں پہلے اللہ دے دربار دے اندر حاضر ہو جانا قبر دی زندگی نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر جی تیرا لوگاں نو جام کوثر پلانا بیدار ہون نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر مقام محمود تے فائز ہو جانا جام پلان نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر جی شفاعت کبریٰ دے تاج نو پہن لینا مقام محمود نالوں بھی زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر اپنی امت کی قیادت کرتے ہوئے جنت کے دروازے نو کھٹا دینا تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی اے میرے سونے پیغمبر جنت دے اندر داخلے تو بعد جنت دی عظمت والیاں سیڑھیاں چڑھ دے اللہ ذوالجلال دے قرب نو حاصل کر لینا دنیا ومن فیہن وما فیہا نالو بہتر ہی بہتر ہوئے گا ورفعنا لکا سارے مل کے بولو ورفعنا لکا ذرا ایک وری دوویں ہاتھ چک کے کہو ورفعنا لکا آخر الدعوانا حضرات کئی بیماروں نے دعا کے لیے کہا ہے، اسی طرح کئی جو ان حالیہ ایام میں فوت ہوئے ان کی مغفرت کے لیے بھی، اور بھائی سیف اللہ جی ایک اعلان ہے انشاءاللہ الرحمن اگلے جمعے ملک ندیم صاحب دی جو کانفرنس ہے پیغمبر انقلاب اوتھے حاضری ہوئے گی، پیغمبر امن کانفرنس اوتھے انشاءاللہ پہلا بیان ہوئے گا، ساتھی ضرور تشریف لے کے کشمیر روڈ انشاءاللہ العزیز۔ بھائی عمران شوکت چیمہ صاحب ونیے والے، ان کی مغفرت کے لیے دعا کریں۔ اسی طرح سیف اللہ مہر جگنا سے وہ بیمار ہیں شدید، ان کے لیے دعا کریں۔ نوجوان ہیں، اللہ صحت ایمان والی زندگی عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اللہم صلی وسلم علی نبینا محمد۔ اللہم اشف مرضنا ومرض المسلمین شفاء کاملا عاجلا غیر آجل نافعا غیر ضار۔ یا رب العالمین، یا ارحم الراحمین، اللہ جتنے بیماروں کے لیے کہا گیا ہے اللہ سب کو اپنی خاص رحمت سے شفاء کاملہ عاجلہ نافعہ عطا فرما دے۔ میرے اللہ جتنے حالیہ دنوں میں ہمارے دوست احباب بھائی عزیز فوت ہوئے،
اللہ اپنی رحمت سے ان کی مغفرت فرما دے، اللہ ان کی قبروں کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا دے، یا رب العالمین یا ارحم الراحمین۔ اللہ جتنے بھی بے اولاد ہیں میرے مولا اپنی رحمت سے ان کو نیک اولاد عطا فرما دے، اللہ جن بہنوں کا بھائی نہیں ہے اللہ ان بہنوں کو نیک ویر عطا فرما دے، اللہ اپنی رحمت سے اپنے خاص فضل و کرم سے اللہ جن بھائیوں نے جن دوستوں نے احباب نے دامے درمے سخنے ہر لحاظ سے اس کانفرنس میں حصہ ڈالا ہے، اس کے لیے محنت کی ہے، اس کے اشتہارات لگوائے ہیں، یا رب العالمین سب کی محنتوں کو قبول فرما لے، یا رب العالمین ہمارے ان علماء کرام کا دور دراز کے سفر کر کے اللہ تیرے پیارے نبی کے فرمان کے لیے تیرے قرآن کو سنانے کے لیے یہاں تشریف لانا اپنی بارگاہ میں قبول فرما لے، یا رب العالمین ہم سب سننے والوں کا اللہ یہاں بیٹھنے والوں کا اس عمل جو ہے اللہ اس کو اپنی بارگاہ میں قبول فرما لے، یا رب العالمین ہم سب کی جو بھی پریشانیاں ان کا خاتمہ فرما دے، اللہ دکھوں کو سکھوں میں تبدیل فرما دے، یا رب العالمین غموں کو خوشیوں میں تبدیل کر دے، یا رب العالمین جب تک ہم زندہ ہیں ہمیں اللہ سلامتی والی اسلام والی زندگی عطا فرما، میرے مولا عزت و شان والی ایمان والی موت نصیب فرمانا، ربنا توفنا مسلمین والحقنا بالصالحین، ربنا توفنا مسلمین والحقنا بالصالحین، ربنا توفنا مسلمین والحقنا بالصالحین، الہ الحق آمین، الہ الحق آمین، الہ الحق آمین، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، آمین یا رب العالمین۔ آج کے مکمل پروگرام کی ریکارڈنگ امجد سی ڈی سینٹر اور اسی طرح محمدی سی ڈی سینٹر گجرانوالہ سے حاصل کی جا سکتی ہے، یوٹیوب سے بھی لیا جا سکتا ہے، اور اسی طرح